علی ہے رازداں نبی دی ذات دا علی رازداں نبی دی ذات دا علی رازداں نبی دی ذات دا علی دی رازداں ہے ماں حسین دی علی ہے رازداں نبی دی ذات دا یا سیدا یا طاہرا یا عابدا یا سیدا یا طاہرا یا عابدا علی ہے رازدا جس دا لقب جس دا لقب ہے ابھی ہاں او دا رتبہ کی تولا جس دا لقب ہے ابھی ہاں او دا رتبہ کی تولا او نور تے میں بشر ہاں او دا شجرہ کی تولا جن دو لائنوں کے لیے میں نے شعر شروع کیا ہے ازل تو ابد تائیں محد تو لحد تائیں ازل تو ابد تائیں محد تو لحد تائیں میں کہنا بے خطا ہے ماں حسین دی ازل تو ابد تائیں محد تو لحد تائیں ازل تو ابد تائیں محد تو لحد تائیں میں کہنا بے خطا ہے ماں حسین دی علی ہے رازداں کہیے یا سیدہ یا یا عابدہ یا سیدہ یا طاہرہ یا عابدہ علی ہے رازداں عقیدہ دیکھیے حضرت ڈاکٹر علامہ محمد اقبال کا اس شعر میں حضرت صاحب آپ اللہ آپ کو سلامت رکھے بڑی محبت سے آپ کی داد جو ہے نا وہ سند ہے اقبال نے کل وقری سنگیاں سوال شریعت روک دی
تکھینا چوک دی شریعت روک دے تکھینا چوک دی تے ہندی سجدہ گاہ ماں حسین دی شریعت روک دے تکھینا چوک دی شریعت روک دی کہ جینا چوک دی کہ خود کی سجدہ گاہ ماں حسین دی علی ہے راستہ یا سیدہ یا طاہرہ یا عابدہ من دی مراد کیتی شاعر آباد وکھرا ہی سوال شریعت روک دی کہ جینا چوک دی شریعت روک دے کہ جینا چوک دی کہ ہندی سجدہ گاہ ماں حسین دی شریعت روک دے کہ جینا چوک دی شریعت روک دے کہ جینا چوک دی کہ ہندی سجدہ گاہ ماں حسین دی یا سیدہ یا طاہرہ یا عابدہ یا سیدہ یا طاہرہ